کیونکہ یزید ایک ناپاک روح سی، مولا حسین پاک پاکاں دے خاندان ہے۔ یزید انتہائی غلاظت دا منبع اور مولا حسین پاک طہارت دا مرکز۔ یزید برائیاں دا ٹھکانہ، مولا حسین پاک نیکیاں دا خزانہ۔ یزید دی فطرت اندر برائی ہے اور مولا حسین پاک دی فطرت اندر اچھائی ہے۔ یزید شراب نو پسند کرن والا، مولا حسین پاک شراب نو ٹھکران والے۔ یزید گانیاں دا شوقین، مولا حسین پاک قرآن دی تلاوت دے شوقین۔ یزید نے اپنی پوری زندگی وچ ایک حج کیتا اور اس سفر دے دوران بھی شراب دے مٹکے نال اپنے گویے لے کے شام تو حج دی طرف مکہ المکرمہ دی طرف روانہ ہویا۔ شرابہ پیندا جا رہا ہے تے گانے سندا جا رہا ہے، ارادہ حج دا۔ لیکن مولا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ الصلوۃ والسلام آپ سواری ہون دے باوجود 5 حج کیتے تے وہ بھی پیدل۔ یزید نے زندگی وچ ایک حج کیتا نال شراب دے مٹکے تے گویے۔ مولا حسین پاک زندگی وچ 5 حج آپ نے کیتے تے پیدل کیتے اور اللہ تعالی دی رضا واسطے کیتے۔ ذکر الہی اور تلاوت قرآن دا معمول ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی ذات عالی تے محبت دے نال درود پاک دا شوق ہے۔ یزید جدو حج کر کے واپسی تے مدینہ ٹھہریا، اس بدبخت نے شہر مقدس دے اندر رقص و سرور دی اور شراب دی انہیں محفل لگائی۔ مولا حسین پاک دا گزر ہویا، آپ نو بدبو آئی، آپ نے فرمایا بھی اے بدبو کا دیئے۔ یزید بدبخت مولا حسین پاک دی طرف شراب دا ایک جام بھر کے کہندا ہے آؤ تسی بھی پیو اور اندہ مزہ لو۔ مولا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ الصلوۃ والسلام آپ ارشاد فرمان لگے اسی تھک دے ہاں تیرے اس انداز تے اسی پاکاں دی اولاداں نہ پاکاں نو کدے بھی پسند نہیں کر دے۔ مولا کائنات مولا علی پاک کرم اللہ تعالی وجہ الکریم آپ دا فرمانے علی شان ہے، اگر شراب چل دے پانی دے وچ گرے، او پانی چلدا چلدا کسے زمین تو لگ جائے، اوتھے کوئی گھاہ سگ جائے، او گھاہ پھر کوئی جانور کھا لوے، علی نہ تے اس جانور دا دودھ پسند کردا ہے نہ ہی اس جانور دا گوشت کھانا پسند کردا ہے۔ مولا حسین پاک نے بھی یہی نفرت دا اظہار شراب دے نال کیتا، کیونکہ یزید ازلی بدبخت سی، مولا حسین پاک نسلی خوش نصیب نے، نسل خوش نصیباں دیے۔ اس بدبخت نے بڑا پرزور مطالبہ کیتا بھی جویں بھی ہوئے حسین کو لو بیعت لینی ہے۔ مولا حسین پاک نے اپنی ہمشیرہ جناب سیدہ زینب پاک رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ تعالیٰ علیہ دے نال مشورہ فرمایا بھئی اے یزید دا مطالبہ ہے، کسی بھی صورت میں ان دا مطالبہ پورا نہیں کر سکتا، میں ناپاک ہتھاں وچ اپنا ہاتھ نہیں رکھ سکتا۔ اگر اج اسی ایسے ظالم حکمران دے ہاتھ وچ اپنا ہاتھ دے دیتا تے پھر قیامت تک سچیاں دا ساتھ کو نہیں رہنا، سچیاں دے واسطے کوئی آئیڈیل نہیں رہنا۔ ہر طاقتور بندہ سچا ہونے دے باوجود دلیل بنا لے گا بھی حسین نے بیعت کر لی سی تے میں بھی بیعت کر لواں گا، کیڑا حرج ہے؟ لہذا قیامت تک اگر انہاں لوگاں نو کوئی آئیڈیل چاہیے تے اج میرا امتحان ہے، میں کام نہیں کر سکتا۔ سیدہ زینب پاک نے فرمایا بھائی پھر ارشاد فرماؤ تہاڈا کی ارادہ ہے؟ آپ نے فرمایا بھی انہیں بیعت لین تو کھلونا نہیں، خون ریزی کرے گا، میں اپنے نانے دے پاک شہر وچ خون ریزی نہیں ہون دینی۔
جیڑی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے بھی فرمائی سی. مولا علی پاک نے ارشاد فرمایا پیارے عثمان تسی ایک واری ذرا اشارہ تے کرو, اے 200 بندہ اسی انہاں نو کھنگن دین لگے ہاں, اسی تے خیبر نہیں کھنگن دیتا, یہ 200 بندہ کی کر لے گا اتنے آ کے, تسی ایک واری اشارہ کرو انہاں نو دینے تارے وکھا دیاں گے. حضرت عثمان غنی پاک نے فرمایا میرے نبی دے پاک شہر وچ خون ریزی نہیں ہو سکتی, ایتھے نہیں ہو سکتا یہ کام, آپ نے نہیں اجازت دیتی. تربیت پاکاں دی سی, پھر پاکاں نے پاکاں دی تربیت تے ایویں ہی عمل کیتا ہے. عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے بھی اجازت نہیں دیتی. آپ چونکہ اس ویلے محاصرے دے وچ سن, باہر نہیں سی جا سکدے. حضرت مولا حسین پاک رضی اللہ تعالی عنہ علیہ الصلوۃ والسلام آپ محاصرے دے وچ نہیں سن. آپ نے فرمایا اے ہمشیرہ میں چاہدا آپا اپنے نانے نبی دے پاک شہر نو خیر آباد کہہ کے تے ایتھوں روانگی اختیار کریے, ایتھے خون ریزی نہیں ہون دینی. مولا حسین پاک سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے دربار عالیہ تے حاضری میں پہنچے اور اپنے محبت برے انداز دے اندر سلام عقیدت پیش کیتا, اور نال ہی آپ نے عرض کی تھی کہ اے پیارے نانا ایک اوکھا ویلا آ گیا ہے اور تواڈے دین دی خاطر, تواڈے پاک شہر دی ناموس دی خاطر اج حسین دیسو پردیس ہون لگا ہے, اج حسین تواڈے پاک شہر نو چھوڑن لگا ہے. حضرت اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ آپ جدو گئے نا مدینہ پاک حاضری ہوئی تے بیمار سن, ویل چیئر تے سن, واپسی ہون لگے نا تے کہن لگے بھی میری ویل چیئر نو الٹا موڑیا جے. تے جدو انہاں دی ویل چیئر نو الٹا موڑن لگے نا تے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے گنبد خضرا دی طرف دیکھ کے کہن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاڈے شہر نو چھوڑ کے جان دا ماحول ہے وے کہ جویں جویں تواڈے شہر تو قدم باہر دی طرف جا رہے نے انج لگدا ہے جویں جند چوں جان باہر جا رہی ہے, جان وجود وچوں باہر نکل رہی ہے. یار اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ جیسا محب رسول ہوئے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت ہوئے, مدینے وچ جمیا پلیا نہیں ہے, محبت رسول دا تقاضا اتنا سی اور اس دا اثر اتنا سی کہ شہر مدینہ چھوڑنا گوارا نہیں ہو رہا. میرے امام حسین پاک تے جمے پلے ہی مدینے پاک دے وچ نے, مدینہ دی گلیاں دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مبارک کندھیاں تے انہاں نے سواریاں کیتیاں نے, اور انہاں گلیاں دے وچ مولا علی پاک دے نال آپ مسجد دے اندر نماز واسطے جا رہے نے. کدے انہاں گلیاں دے وچ آپ عبداللہ ابن عمر عبداللہ ابن عباس دے نال کھیل رہے نے, انہاں گلیاں دے اندر بچپن گزریا, جوانی گزری. اج مولا حسین پاک اس پاک مدینے نو چھوڑن لگے نے. اگر اے انداز اعظم چشتی دا ہے کہ جناب جان نکلدی پئی ہے تہاڈا شہر مدینہ چھوڑن ویلے, تصورات دی دنیا وچ جا کے مولا حسین پاک دا بھی تے جگرا ویکھو نا کہ مولا حسین پاک دے قلب مبارک تے کی گزری ہونی ہے جدو آپ شہر مدینہ چھوڑ کے جا رہے سن. بہرحال دین دی خاطر آپ نے یہ بھی قربانی دیتی کہ آپ نے وہ پاکیزہ شہر جتھے بچپن جوانی گزری, سرکار دے دوشے نبوت تے سواریاں ہوئیاں, مولا علی پاک دی تربیت لئی سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی سونی مسجد نبوی شریف دے اندر آپ دا او منظر بھی صحابہ کرام نے دیکھا. دوران نماز سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا سجدہ بڑا ہی لمبا ہو گیا, بڑا ہی لمبا سجدہ ہو گیا. خیال آیا کہ یا تے کوئی وحی دا نزول ہو رہا ہے یا پھر اللہ تعالیٰ دا وعدہ پورا ہو گیا, جناب دی روح مبارک جسم چوں نکل گئی ہے. صحابی کہندے نے دوران سجدہ ہی میں اپنا سر اٹھا کے دیکھا, منظر عجیب سی کہ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا سجدہ لمبا ہو رہا ہے کیونکہ سجدے دے دوران مولا حسین پاک آپ دی پشت مبارک تے بیٹھے نے, جنہ دی خاطر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز دا سجدہ لمبا فرمایا. آج نبی دی خاطر دیسو پردیس ہو رہا ہے.
مولا حسین پاک سلام عقیدت پیش کر کے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام تو اجازت لے کے مبارک پھر اپنی امی جان دی قبر اور قبر مبارک نو جفی پا کے مولا حسین پاک بڑی دیر تک آنسو بہا کے اپنی حاضری پیش کر کے اپنی امی جان کو بھی اجازت طلب کر کے آپ اتوں آندے نے اپنے پیارے بھائی مولا حسن پاک دے کول آندے نے آ کے انہوں نے بھی سلام عرض کر کے عرض کردے نے پیارے بھائی جدوں دے تسی گئے ہو پتہ لگا حسین نوں کہ دنیا ہے کی شے ہے والد تو بعد بھی تسی مینوں والد والا سہارا دیتا تسی میرے سامنے کھڑے رہے تسی میرے سامنے ہر مشکل نو اپنے سینے تے قبول کیتا میری طرف والد تو بعد بھی کدی تتی ہوا نہیں آن دیتی لیکن جدوں دے تسی گئے ہو دیکھو دنیا دا ساڈے نال سلوک کی ہو گیا دنیا دا ساڈے نال رویہ کی ہو گیا اج حسین وہ شہر چھوڑ کے چلیا ہے جس شہر دے وچ انہاں نے ذرا جتنا تکلیف دا سامنا نہیں کیتا ناز تے نخریاں دے نال پلن والے دوش نبوت تے سواریاں کرن والے اج دیکھو ایک بہت بڑے امتحان دی طرف کمر بستہ نے پیارے حسن میں تہاڈا شہر چھوڑ کے چلیا میرا سلام قبول کرنا جناب مولا حسین پاک مولا حسن پاک دی قبر مبارک تے بھی سلام پیش کر کے آپ نے مکہ المکرمہ دی طرف سفر شروع فرمایا روایات دے اندر آندا ہے کہ 5 شعبان دے قریب مولا حسین پاک مکہ المکرمہ پہنچے اوتھے شعبان دا مہینہ بھی گزریا رمضان شریف دا مہینہ بھی گزریا کوفے والیاں دے تھڑا تھڑ جڑے نے او خط آن لگ پے جناب اسی اس ویلے بغیر حاکم اور بغیر امام تو بیٹھے ہاں ساڈی آ کے رہنمائی فرماؤ ساڈے تے کرم نوازی کرو سانو تہاڈی ضرورت ہے مولا حسین پاک نے اپنے چاچا زاد بھائی حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اپنا جانشین مقرر کر کے کوفہ دی طرف روانہ کیتا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں کوفہ پہنچے پہلا دن سی کہ آپ دی پیچھے ہزارہ بندیاں نے نماز ادا کی تھی اور ہزارہ بندیاں نے نماز پڑھن تو بعد آپ دی بیعت بھی کی تھی آپ دی بیعت کی تھی انہوں نے اگلی نماز دا ٹائم ہویا بندے اس تو زیادہ اگلا دن چڑھیا بندے اس تو بھی زیادہ یزید نو یہ ساری خبر پہنچی انہیں حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اس ویلے گورنر سن کوفہ دے اور اہل بیت دے بڑے مانی سن بڑا پیار کرن والے سن انہیں نعمان بن بشیر دی طرف خط بھیجیا کہ اے میں جڑیاں باتاں سندا پیا اے ایویں ہی ہے کہ کوفے والے مسلم بن عقیل دی بیعت کر رہے نے جواب تے درست گیا انہیں کیا بھی مسلم بن عقیل نو گرفتار کیتا جائے اور سخت تو سخت سزا دیتی جائے نعمان بن بشیر نے انکار کیتا بھی یہ کام نہیں ہو سکتا انہیں نعمان بن بشیر نو معزول کر دیتا گورنری تو اتار دیتا ابن زیاد نو مقرر کر دیتا ازلی اور ابدی بدبخت ابن زیاد جدو آیا انہیں آندے نال ہی حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی دے نال انہیں شہید کیتا اور آپ دے 2 شہزادے سن او چونکہ آپ دے کول اس ویلے نہیں سن قدرت رب دی کہ بچے حارث دے گھر ان دی بیوی دے سپرد ہو گئے کسی نے ان دی بیوی دے سپرد کر دیتے بھی تسی اہل بیت دے نال بڑی محبت کر دیا ہو اے حارث اے بچے نے اے مسلم بن عقیل دے شہزادے نے اہل بیت نبوت دے چشم و چراغ نے انہاں دی حفاظت کرنی انہاں نے بڑے ادب دے نال دونوں شہزادیاں نو اپنے گھر دے وچ لٹایا حارث ڈھونڈدا لبدا لباندا تھک کے جدو گھر دے وچ آیا آ کے کہن لگا بھی سارا دن لنگ گیا انہاں نو لبدے لبدے جے کتے لب جاندے تے باقی زندگی سوکھی گزر جانی سی اینی گل انہیں کیتی ایک بچے دے رون دی آواز آئی دوسرا بھائی جلدی دے نال اٹھ کے پوچھدا بھائی خیر ہے وہ کہندا بھی مینوں نانا جان خواب دے وچ ملے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما رہے سن کہ بچو تواڈے والد صاحب تے آ گئے نے تسی کیوں نہیں آئے ہالے تواڈے والد صاحب تے میرے کول پہنچ گئے نے میں تواڈا انتظار کر رہا
وہ کہنے لگا بھی نبی پاک علیہ السلام دے اس فرمانے والی شان تو محسوس ہوتا ہے بھی ابا جان شہید ہو گئے نے، اور نبی پاک ساڈا بھی انتظار کر رہے ہیں، ساڈا بھی وقت شہادت قریب آ گیا ہے۔ دونوں بھائی رو کے ایک دوسرے دے نال گلے مل رہے نے۔ اونی دیر نو حارث اتو آ گیا، وہ دیکھدیا نال کہنے لگا کمال قسمت ہے، جنہاں نو میں پورا شہر لبدا لبادا پیا وہ میرے گھر دے وچ بیٹھے نے۔ حارث بدبخت نے اپنی بدبختی دا اظہار کیتا، دونوں شہزادیاں نو شہید کر کے ایک روایت دے مطابق انہیں آپ دے دونوں شہزادیاں دے لاشے جڑے نے وہ نہر دے وچ بہا دیتے، ایک روایت دے مطابق کنارے تے انہیں دفن کر دیتے، اور سر جڑے نے دونوں شہزادیاں دے وہ ابن زیاد دے کول لے گیا۔ ابن زیاد نے جدو دیکھا بھی بچیاں نو تے شہید کر دیتا ہے، ابن زیاد کہنے لگا بدبختہ میں تے کیا سی بھی بچیاں نو لے کے آنا ہے، جے یزید نے کہہ دیتا بھی مینوں بچے زندہ چاہیے نے تے میں انہاں نو کتھوں دیاں گا، تو انہاں نو کیوں شہید کیتا ہے؟ بدبختی چھا گئی ہے دی۔ ابن زیاد نے اس سے طریقے دے نال ہی انہوں بھی واصل جہنم کر دیتا، جیسا عمل سی اوویں دی انہوں سزا دنیا تے مل گئی، اگے ابدی طور تے جہنم ٹھکانہ اوندا بن گیا۔ وہ دنیا دے لالچ وچ آ کے نبی دی اہل بیت دے نال انہیں بغاوت کی تھی، لیکن نہ دنیا لبھی نہ آخرت ملی۔